کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا کیا لے کے آیا بندہ قبر اندر سکون لبنا ہے تے نماز نہ لبنا ہے نماز نہ پڑھی تے قبر اندر اگ بن جائے گی اللہ اللہ ویر جی قبر نو عام شے نہ سمجھیا جے ایتھوں جانا ہی جانا ہے قبراں دے اندر کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا دو دن کی زندگی ہے دو دن کا میلہ دو دن کی زندگی ہے دو دن کا میلہ کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا دو دن کی زندگی ہے دو دن کا میلہ زندگی دے ختم ہو جان تو بعد جڑی پہلی منزل آن والی ہے بڑی ہی خوفناک منزل ہے جدا نام قبر ہے بعض بد عمل بد عقیدہ اور بد نصیب لوگ ایسے ہیں کہ جڑے اس پروپیگنڈے نو عام کر رہے ہیں کہ عذاب قبر ہے ہی کوئی نہیں ہوندا ہی کوئی نہیں جبکہ قرآن و سنت کے اندر اور شرع شریف اندر یہ بے شمار دلائل موجود عذاب قبر دی پہلی دلیل سورہ التکاثر دیاں پہلیاں دو آیتاں فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر ہلاکت ہے ان لوگوں کے لیے جو مال کو جمع کرتے ہیں یہاں تک کہ وہ قبروں کی زیارت کر لیں عذاب قبر دی دوسری دلیل سورہ عباسہ دی آیت فرمایا ثم اماتہ فاقبرہ اللہ وہ ذات ہے کہ جس نے اس بندے کو فوت کیا اور پھر اسے قبر میں لے گیا عذاب قبر دی تیسری دلیل سورہ مومن دیاں دو آیتاں نے آیت نمبر 45 اور 46 فرمایا وَحَاقَ بِآلِ فِرْعَوْنَ سُوءُ الْعَذَابِ فرعون اور اس کی آل کو برے عذاب نے گھیر لیا اس جملے کا تعلق ماضی نہ ہے النار یعرضون علیہا غدوا وعشیا صبح و شام ان پر آگ کے انگارے پیش کیے جاتے ہیں اس جملے کا تعلق حال نہ ہے وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ أَدْخِلُوا آلَ فِرْعَوْنَ أَشَدَّ الْعَذَابِ بروز قیامت کہا جائے گا ادخلوا داخل کر دو ان کو شدید ترین عذاب ہے اس جملے کا تعلق مستقبل نہ ہے یعنی پہلے جملے کے اندر اللہ پاک نے فرعون اور ان دی آل دے اس عذاب دا ذکر کیتا جڑا مل چکے ہے تے اینڈ والے جملے کے اندر اللہ پاک نے اس عذاب دا ذکر کیتا جڑا انہاں نوں ہجے ملنا ہے تاں ہی تے لفظ قیامہ بولیا نا وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ تے جڑا وچ درمیان اندر آیا ہے النار یعرضون علیہا غدوا وعشیا صبح و شام ان پر آگ کے انگارے پیش کیے جاتے ہیں عید تو مراد عذاب قبر اور بڑی واضح دلیل
فرعون اور اودی آل جتھے جتھے جڑا جڑا بندہ پیا ہے جتھے بھی پیا ہے اتھے انہوں عذاب قبر ہو رہا. فرعون دی ڈیڈ باڈی پئی ہے میوزیم دے اندر مصر اندر عذاب ہو رہے. اور پچھلے دنوں میں ایک رپورٹ پڑھی سی فیس بک تے کہ جڑے اتھوں دے میوزیم دے ڈاکٹر نے وہ کہندے نے کہ جڑی فرعون دی ڈیڈ باڈی ہے نا وہ دے تو گوشت بڑھدا رہندا ہے اور پھر کچھ دنوں تو بعد وہ تے کیکڑے چھوڑنے پیندے نے جڑے وہ گوشت نوچ لیندے. یہ عذاب قبر نہیں کہ ہور کی. حدیث پاک اندر بے شمار دلائل نے عذاب قبر دے. میں ایک حدیث دے اکتفا کراں. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمادیاں نے ایک عورت آئی یہودیہ جدو جان لگی تے جان لگی کہیں دیئے اعاذک اللہ من عذاب القبر. عائشہ اللہ تینو عذاب قبر تو محفوظ فرمائے. اما فرمادیاں نے میں پریشان ہوئی. نبی کریم علیہ السلام تشریف لے کے آئے تو میں ایک گل نبی پاک دے سامنے ذکر کی تھی تو نبی پاک علیہ السلام فرماتے ہیں نعم عذاب القبر حق. عائشہ جی ہاں عذاب قبر برحق عذاب ہے. کتنی واضح دلیل. لہذا قرآن و سنت دے دلائل تواڈے سامنے آ کچھ عقلی دلائل بھی دیتے جاندے. لو جی حساب و کتاب دا دن تے قیامت ہے. سزا اور جزا دا دن تے قیامت ہے. سزا تے جزا ادوں فیصلے ہونے نے تے قبر اندر پہلے مار کا دی. یہ تے غیر انصافی ہوئی. یہ تے انجی ہے نا جویں کسی چور ڈکیٹ زانی بدکار نو کسی بڑے بڑے جناب ڈکیٹ نو جنہیں کئی قتل کیتے نے کئی جرم کیتے نے جدو پولیس انہوں پکڑ دی ہے نا تو تھانے لے جاندے ہیں تائیں ہاتھ تتے کر لیں دے تے پھر تھانے لے جا کے پھر لمحہ پاک کو لتر مار دینے جدے اتنے لکھیا ہوندہ ہے چند کتھے گزاری رات ہے. وہ ہن ہے جڑا انہوں مار دینے وہ کہدا مار. حالانکہ اگلے دن عدالت جائے گا عدالت لگے گی عدالت اندر پیش ہوئے گا وکیل آئے گا پھر جج فیصلہ کرے گا بھی انہیں کدھر جانا ہے. لیکن اب پہلے جڑی انہوں مار پیری کا دی اے دے اس برے کردار دی. برا بندہ جدو پکڑیا جاندہ ہے ادو ہی انجام برا شروع ہو جاندہ ہے. ایویں جدو برا بندہ مردہ ہے نا مردیاں ناڑیوں دا انجام برا شروع ہو جاندہ ہے. لو جی میں تسی کہہ دو جی میت روندی ہے میت واویلا کر دی مینو کہہ دی قبرستان نہ لے کے جاؤ انج نہ کرو. اینے بندیاں دے وچ میت پئی ہے جے بولے تو پتہ تے لگے نا پتہ تے لگدا نہیں. تسی ایویں کہہ دو یہ تو انجنا بھی دو بندے ستے پے تے ایک بندہ گھبرا کے اٹھ کے کہندا یار ہونے 5 ڈاکو آئے انہاں کول 5 تلواراں سن تو انہاں میرے 5 ٹوٹے کر دیتے تے نال دا بندہ کہندا کچھ ہوش کر تو ایتھے پیا نہ کوئی بندہ آیا نہ لینی نہ دینی بوہا بند 5 بندے کتھوں آ گئے 5 تلواراں کتھوں آ گیا تیرے 5 ٹوٹے کتھے ہو گئے تو تے چنگا بھلا پیا. وہ کہندا میں خواب دی گل کرنا. اچھا یہ خواب کبے تے مننا ہے ادھر آمینہ دا در یتیم کبے تے نہیں ماندا پھر کلمہ نبی پاک دا کاتو پڑھیا یہ دا پڑھ لے. انہیں جڑا تینوں دسیا ہے وہ بھی تے بغیر تو تے نہیں نہ ویکھیا. 5 بندے آئے تو نہیں ویکھیا 5 تلواراں لے کے آئے تو نہیں ویکھیا 5 ٹوٹے کر گئے تو نہیں ویکھیا. وہ صرف ایک لفظ خواب بولے تے کہیں نہ ہو سکتا ہے پھر یہ دا کلمہ پڑھ لے. ہاں کلمہ نبی پاک دا پڑھ کے تے پھر کہنا نہیں جی عقل چ گل نہیں آندی پھر کلمہ کادا. اللہ پاک سمجھن دی توفیق عطا فرمائے. تے جے انیاں گلاں دے باوجود بھی کوئی بندہ ہے میں تانوں تاں دسدا پیا کیونکہ فتنہ آہستہ آہستہ سر چکڑے. انیاں گلاں دے باوجود بھی اگر کوئی بندہ نہ منے تے پھر تسی ایک بغدر ہے وہ بغدر چھڈنا ہے انہوں کہنا ہاتھ چک وہ چکے تسی بھی چک لین. یا اللہ اینو عذاب قبر ہوئے یا اللہ اینو قبر چ لتر وجن یا اللہ اینو قبر چ سپ کھان یا اللہ اینو قبر چ بچھو کھان تو انہوں کہنا کہے آمین. زہر دا پیالہ پی لے گا آمین نہیں کہے گا. کیوں نہیں کہے گا کیونکہ وچوں جاندہ ہے بھی گل سچی. اس واسطے میرے محترم بھائیو جی عذاب قبر ہی نہیں تے اسی لوکاں نو ڈرانا کیویں نیکی وال لے کے آنا کیویں. ایک بندہ شراب پیندا ہے زنا کردا ہے بدکاری کردا ہے
اسی انہوں کہنے پائی تو زنا نہ کریا کر، بدکاری نہ کریا کر. وہ کہندا جی میں زنا بدکاری کراں گا کی ہوئے گا؟ اسی کہا کچھ بھی نہیں ہوئے گا. وہ کہتا پھر میں لگا رہن دیو، جد ہوئے گا ہی کچھ نہیں تے پھر کی فائدہ؟ پھر میں کرن دیو، شراب پین دو، زنا کرن دیو، بدکاری کرن دیو. بندیاں نو توبہ کیویں کرانی؟ بندیاں نو نیکی دے رستے دے لے کے کیویں آنا ہے؟ ہاں انہوں کہاں گے پائی جے تو بعد نہ آیا تو تینوں قبر چ مار پے گی، تینوں کال کوٹری دے اندر قبر دے اندر تینوں سپ تے بچھو کھان گے. ہن ڈرے گا، ہن آپ دے انجام تو ڈرے گا، ہن وہ دے توبہ دے امکانات نے، ہن وہ بے روی دا جڑا شکار ہو چکا ہے ممکن ہے رائے راست تے آ جائے. اس واسطے میرے محترم بھائیو یہ چند ضروری چیزاں جنیاں میں تواڈے نال شیئر کیتیاں. اللہ پاک اگے دعا کرو اللہ پاک مینوں بھی تانوں بھی سارے نو عذاب قبر تو محفوظ فرمائے. میرے گا تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اللہ فرماتے ہیں مینا تین جملے نے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم. تین جملے حضرات دی وقار میری حقیقت کی ہے، تین جملے تہاڈی حقیقت کی ہے. تین جملے وڈے تو وڈے ہم پیتے ہیں میں نے دی حقیقت کی ہے. تین جملے بڑے تو بڑے بدماش تے بڑے پھنے کھاں بندے دی حقیقت کی ہے. صرف تین جملے شاید اللہ پاک نے اس واسطے قبر دے بھی تین حروف بنائے نے، شاید اللہ پاک نے اس واسطے روح دے بھی تین حروف بنائے نے، موت دے بھی تین حروف بنائے نے، کفن دے بھی تین حروف بنائے نے، دفن دے بھی تین حروف بنائے نے، غسل دے بھی تین حروف بنائے نے. حقیقت میری تیری تین جملے. پہلا جملہ کی ہے فرمایا منہا خلقناکم، اس مٹی دے وچوں تانوں پیدا کیتا گیا. اے سارے مٹی دے باوے بیٹھے ہو، اے سارے مٹی دیاں شکلاں تے مورتاں بیٹھے ہو. اللہ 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 اے جنے بندے بیٹھے ہو انہی مٹی دیاں ڈھیریاں بن جانیاں نے. اللہ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا کہنا. مٹی تو انمول بھاویں مٹی مل نہیں پینا، آخر مٹی ہو کے مٹی دے وچ پینا. فرمایا منہا خلقناکم، اس مٹی جو پیدا کیتا گیا. تے دوسرا جملہ کیے وفیہا نعیدکم، اس مٹی اندر دوبارہ تینوں لٹایا جائے گا، چھپایا جائے گا. اللہ اللہ میں قربان جاواں ایویں اس غلط فہمی وچ نہ رہیا کر. جی میری بیوی میرے نال بڑا پیار کر دیئے، کوئی نہ جدن تیرے ساہ مک جانے نا، جس چار پائی تے تیری میت پئی ہونی ہے، کئی دن تک تیری بیوی نو اس چار پائی تو ڈر لگ دیا رہنا ہے. ایویں دھوکے وچ نہ ماریا جاویں. آخر میری اولاد میرے نال بڑا پیار کر دیئے، کوئی نہ جدن تیرے ساہ مکنے نا ادھر گھر دیاں چار پائیاں بھی انہاں کوئی نہیں تینوں دینیاں، تیرے واسطے چار پائی بھی انہاں مسیحوں لے کے آنی ہے. اللہ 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 ایویں نہ اس غلط فہمی وچ رہیا کر. میرے سجڑ ویلی، میرے یار، میرے دوست،
میرے نال بڑا پیار کردے نے کوئی نہ جدن تو مر جانا ہے نا او دن نہ مسیح تو پھٹا لیا کے تینوں تے دمیاں پا دینا ہے تے نہ کہنا ہے کپڑے لاؤ نہیں کہنا کپڑے پھاڑ دیو ہو کے مجبور آخر پھٹڑے تے پایا ہے اتار لو کپڑے اس دے آخ سنایا ہے کسے دے دل ذرا رحم نہیں آیا ہے پاڑن پوشاک تھاں تھائی ہو کے مجبور گل وچ کفنی چا پائیا لے او بیرا تیری اے ہوئی کمائیا چھوڑ کے چلے تینوں بہنا تے بھائیا کسی بھی خیال کی تانائی اللہ ہونے آکھن زیارت کر لو آخری وار جے دیر نہ کرو اس دی قبر تیار جے ہن ویکھن پھر آئے اس نو دوست تے یار جے ویکھن پیارے تائیں اللہ میں قربان جاواں فرمایا مینا خلقناکم وفیہا نعیدکم مٹی وچ آیا ہے مٹی وچ جانا ہے اے ہن مٹی جان دیاں تیاریاں شروع ہون لگیاں کیویں بندہ جاندا ہے مٹی دے اندر میں کیویں جانا ہے تسی کیویں جانا ہے مٹی دے اندر اس سفر دا بڑا فکر کرنا ہے جڑا تو آپ کرنا ہے کدی اس سفر دا فکر کریا کر جڑا تینوں لوکاں نے کرانا ہے اے تینوں میں اس سفر دی گل پیا سنانا وا نبی کریم علیہ السلام نے فرمایا گندا بندہ برا بندہ بد عقیدہ بندہ او دے تے جدوں موت دا وقت آندا ہے نا فرشتہ آ جاندا روح کڈن والا نال ایک جماعت فرشتیاں دی آئی ہے ایک گندا بدبودار ٹاٹ لگ کر کے آئے نے جہنم دے وچوں انج فرشتے نے سامنے آ کے آکھیا ہے یا ایتھا النفس الخبیثہ جو ہی فرشتے نو بندہ سامنے ویکھدا ہے بندہ ہکا بکا رہ جاندا ہے اکھاں پتھرا جاندیاں نے تسی ویکھیا ہوئے گا نا ہر دنیا تو جان والے بندے دیاں اکھاں کھلیاں رہ جاندیاں نے اسیاں آپ بند کرنے آکھاں انج پتہ کیوں ہوندا ہے او یکدم فرشتے نو ویکھ کے ہکا بکا رہ جاندا ہے یکدم ملک الموت نے نظر پا کے وہ حیران پریشان ہو جاندا ہے اللہ میں قربان جاواں یا ایتھا النفس الخبیثہ اے گندی جان گندے جسم وچوں باہر آ جا نبی کریم علیہ السلام نے فرمایا روح ڈر جاندی ہے روح کانپ جاندی ہے نا روح نسدی ہے پورے بدن دے اندر روح دڑکیاں لگاندی ہے پورے بدن دے اندر باہر نہیں نکلنا چاہندی فرشتہ پھر ایک پاسوں پکڑ کے زبردستی دے بدن وچوں روح باہر کھچدا ہے نا بالکل انجی جویں خاردار ڈالی تے کوئی دوپٹہ بریک ڈال دیتا جائے دوپٹے نو کھچیا جائے جویں دوپٹہ ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے ایویں روح بھی بدن تو نکلدی ہے تے ٹکڑے ٹکڑے ہو جاندی ہے انج بدن وچوں روح نکالی گئی اونوں گندے ٹاٹ اندر لپیٹیا گیا بدبواں پھیل گئیاں زنا دیاں بدبواں بد فعلی دیاں بدبواں شرک دیاں بدبواں بدعت دیاں بدبواں آن لگ پیاں فرشتے جان چھڑاندے نے اگلے نو پکڑاندے نے او اگلے نو پکڑاندا ہے مگروں ڈاندے نے فرشتے چھتی چھتی اس حالت دے اندر پہلے آسمان تے پہنچایا جاندا ہے ہجے آسمان دے دروازے دے
قریب پہنچتے ہیں کہ بدبواں پہلے پھیل جاندیاں، فرشتے آپس اندر گلاں کر لگ جاندے نے، یہ کون آیا ہے، کون بدبخت آیا ہے۔ نبی کریم فرماتے نے جڑا دنیا تے دا نام گندا مشہور سی نا، کئی بندے مشہور ہو جاندے نے، فلانا تے بڑا بڑا زانی ہے، فلانا تے بڑا بڑا بدکار ہے، ایویں فرشتے بھی گلاں کردے نے، آؤ جڑا فلانا بدکار ہے نا، وہ بدکار آندا پیا ہے نا، انہی دنوں دروازے تے پہنچے، پہلے آسمان دے دروازے تے دستک دیتی، اگو اگواد آئی لے جو لے جو لے جو انہوں ادھے واسطے کوئی جنت دا تے کوئی جناب آسمان دا دروازہ نہیں کھل سکدا، اللہ پاک دی طرفوں آرڈر آ جاندا ہے، اس بدبخت دا نام سجین وچ لکھ دیو۔ سجین او کتاب ہے، او فہرست ہے جے اندر گندیاں روحاں دے نام درج کیتے جاندے نے، اور سجین اس جیل دا بھی نام ہے جس جیل اندر قیامت تک گندیاں روحاں نے رہنا ہے۔ حضرات دی وقار روح دا عالم ہو گیا، ہن بدن دا عالم بھی سن لو نا، روح چلی گئی ہے سجین دی اندر تے بدن رہ گئے فیصلہ آباد دے اندر، بدن پیا ہے فیصلہ آباد دی چار پائی دیتے، ہن جناب نہلایا گیا، غسل دیتا گیا، کفن دیتا گیا، پتہ تے پہلے لگ گیا ہے نا، گندے بندے نو پہلی فرصت چی پتہ لگ جاتا ہے میرے نال کی ہون والا ہے، جدو فرشتے نے آ کے کہہ دیتا یا ایتھو النفس الخبیثہ، نبی پاک فرما دے نے پھر میت واویلا کر دیئے، روڑا پاندہ بندہ، او میں نو نہ لے کے جایا جی قبرستان اندر، میں نو نہ دفن کریا جی قبرستان اندر، نہیں میری امیے نانو روکنا، میں نو کتھے ٹویا بیچ سٹن چلے نے، ابا جی میں نو کتھے لے کے جاندے پیو نا، نبی کریم فرما دے نے انج فرشتے لے کے تر پیندے نے نا، یہ واویلا کر دے دنیا دی ہر چیز دا واویلا سن دیئے، ایک جن نہیں سن دے، ایک انسان نہیں سن دے، اللہ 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 کئیاں جھٹکیاں بدیاں تجربہ کیتا ہے نا، تسی بھی کر لینا، جدو میت نو تسی لے کے گزر دے ہوو گے نا، اگر سجے کھبے ڈنگر بننے ہونگے تے ڈنگر ڈر جان گے، ڈنگر بار دفعہ بدکن لگ جاندے نے، وہ ڈنگر کیوں بدک دے نے، یہ میت دیاں آوازاں ڈنگراں دے کنا تک جاندیاں، میرے نبی پاک فرما دے نے کدی کدی میرا بھی دل کردا ہے میں اللہ پاک دے حضور دعا کراں، اللہ پاک میرے امتیاں نو یہ آوازاں سنا دے وے، لیکن پھر مینوں ڈر لگدا ہے نا تسی کتے اپنیاں میتاں چھڈ کے نہ نس جاؤ، اپنے پیاریاں دیاں ڈیڈ باڈیاں سٹ کے نہ چلے جاؤ، اللہ اللہ میں قربان جاواں، ہن لے کے جا رہے نے لے کے جا رہے نے، یہ جا رہی ہے دی جناب میت، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا، آہ کل تک جو تھا رونق زندگی آج شہر خاموشاں کی زینت بنا، محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا، کاروان شرافت لطافت لٹا، زندگی سے خفا ہو کے وہ چل دیا، جیت جی جو کسی سے خفا نہ ہوا، آگے آگے مسافر کی بارات تھی، پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا، دیوار در رو دیے باہر بر رو دیے، چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا، بلایا ستار نے بلایا غفار نے بلایا سرکار نے، اور وہ چل دیا، موت کا تو بس ایک بہانہ ہوا، اللہ اللہ
کریم فرماندے نے اینو قبر دے کول لے کر کے چلے گئے نے فرشتے ویر جی قبر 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 کہانی نہ سمجھنا گلاں باتاں نہ سمجھنا اے دنیا دی او سب تو بڑی حقیقت ہے جے تو بڑی حقیقت دی کوئی نہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک جنازے نال تشریف لے گئے قبرستان پہنچے نا اللہ دے پیغمبر قبر دے قریب کھڑے ہو گئے حتیٰ بکا نبی پاک کو رون لگ پے حتیٰ بل سرا حتیٰ کہ مٹی جتھے آنسو پہ ڈگ دے سن اور مٹی تا رون لگ پئی ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا اخوانی یا اخوانی اوے میرے ویرو اوے میرے پراؤ اے ٹوئے لئی تیاری کر لو نا اس گڑے لئی تیاری کر لو نا اس قبر لئی تیاری کر لو نا سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ قبر نو یاد کر کے اینا رویا کر دے سن کہ جناب فاروق اعظم دیاں اکھاں دے اینا جگہ تے دو نشان پہ گئے سن آنسو ڈگ ڈگ کے نشان بن گئے سن اینا رویا کر دے سن فاروق اعظم کون فاروق اعظم جنہ دے بارے فرمایا لو کان بعدی نبی لکان عمر کون فاروق اعظم جڑے میرے پیغمبر دے خلیفہ دوم بنے کون فاروق اعظم جنہ آتے قرآن رضی اللہ دا سرٹیفکیٹ آکے ہے جنہ دیاں جیباں وچ جنت دے ٹکٹ نے انہاں نو قبراں تو ڈر لگدا ہے آج سانو کوئی نہیں لگدا اسی ایڈے سخت ہو چکے ہیں اللہ اللہ میں قربان جاواں اینو حقیقت من لو اینو اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ نی میریو ماؤ بہنوں اے پیغام نوٹ کر کے لے جاؤ اے نہیں کہ جی میں بلی آ گئی تے کبوتر نے اکھاں میٹ لیاں تے سمجھ لیا میں بچ جاواں گا انج نہ سمجھو قبراں ویکھ بھی لینے ہاں میتاں ویکھ بھی لینے ہاں کٹے پھٹے لاشے ویکھ بھی لینے ہاں پھر اکھاں میٹ کے کہنے ہاں اے مر گئے اسی نہیں مرنا اے ٹر گئے اسی نہیں ٹرنا نا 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 انج نہیں ہونا حضرات ذی وقار جانا ہی جانا ہے ایتھے کسی نے نہیں رہنا یہ لئے تیاری کیجئے قبر واسطے تیاری کیجئے اپنے آپ نو قبر لئی تیار کیجئے قبر نو معمولی جگہ نہ سمجھو اللہ اللہ توجہ کرنا درام حضرات ذی وقار جڑے میرے استاد محترم نے نا میں جنہ کڑ بخاری شریف پڑھی ہے نا حضرت مولانا عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ انہاں دے بڑے بھائی سن شیخ الحدیث مولانا عبدالحلیم شرر رحمت اللہ علیہ جامعہ محمدیہ اکاڑا میں عرصہ دراز سید بخاری کا درس دیتے رہے اللہ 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 ایک دفعہ انہاں دوران سبق کے واقعہ سانو سنایا میں تواڈے نال شیئر کرنا چاہنا فرماندے نے بیٹیو جڑے میرے استاد محترم سن یعنی میرے استاداں دے استاد میرے دادا استاد لگے فرماندے نے سی بیٹھے ہوئے انج کر کے اللہ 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 تے جناب ایک بڈھا بابا ہے ساڈے استاد محترم دے کول تے آ کے کہندا ہے شیخ صاحب مولانا استاد جی مینوں وضو دا طریقہ بھی دسو نا مینوں نماز دا طریقہ بھی دسو نا یہ سارے طریقے مینوں سکھاؤ نا تے طالب علم ہس پہ مسکرا پہ اچھا اس گل تو جناب بابے نو بڈھے بارے نمازاں دا فکر پیدا کتھوں ہو گیا ہے استاد محترم کہن لگے بابا جی جان دیو بچے کیوں مسکرائے نے اس واسطے کہ اس عمرے تسی نماز دا پوچھ دے پیو تے وضو دا اے دا مطلب ہے اس تو پہلا تسی نماز پڑھی کوئی نہیں وضو کیتا کوئی نہیں جی جی انجی گل میں اس تو پہلا وضو نہیں کیتا مینوں پتہ ہی نہیں وضو دا اچھا وجہ کی بڑی ہے پھر اس بابے نے اپنا واقعہ بیان کیتا استاد محترم میرا گھر قبرستان دے بالکل قریب ہے عموماً قبرستان دے قریب رہن والے لوگ اڑکن ہوندے نے قبر دی خدائی دا کام کردے نے میں بھی قبراں دی خدائی دا کام کرنا وا رہنا قبراں دے اندر کدی کدی رات نو 1 بجے تک بھی قبراں کھودیاں نے ڈر ڈر والی گل ہی کوئی نہیں زندگی ساری لنگ گئی قبراں کھودیاں اللہ اللہ میں قربان جاواں ایک دن جو یا
کہ میرے کو صبح صبح دو جناب دو آٹھائے قبراں بنام دے اللہ میں نال اپنے کو دوست لے آئے اسی چلے گئے ہیں قبرستان دے اندر اور قبرستان جا کے قبراں کھودن لگ پیاں کھودیاں دوپہر ہو گئی ہے قبر کھودنا کو سوکھا کام تے نہیں نا مشکل کام میں تھک گیا سیدھوں میں بڑے تھک گیا میرے نال دا ساتھی کہندا ہے یار انج کرنے میں جناب چلا جانا وا میتان گیاں دفن کر کے مٹی پا کے تو گیاں جاویں میں آکھا ٹھیک ہو چلا گیا تے میں بڑا تھکیا آیا سا وہ قبر جو جڑی مٹی باہر نکلی سی میں دے تے بیٹھا آیا سا تھکاوٹ دی وجہ تو میں اتھی لمحہ ہو گیا ہجے مینوں ماڑی جی نیند آئی ہے تے مینوں انج لگا ہے جویں میرے تھلے اگ دے انگارے پے نے انج لگا ہے جویں اگ تے میں اگ دے اوتے پیا پیا میں چھتی چھتی گھبرا کے اٹھیا پریشان ہو کے میں بیدار ہویا تے بیدار ہو کے میں جناب جلدی میں اپنے آپ نو مضبوط کیتا اپنے آپ نو پکا کیتا کوئی گل نہیں وعدہ گھاٹا ہوندا رہندا ہے تے میں نظر ماری جڑی نال دی قبر ہے نا اس قبر دے اوتے جناب ایک درخت دا سایہ مٹی دے اوتے پے رہا ہے میں اٹھ کے اوتھے چلا گیا اس قبر دی مٹی اوتے میں لیٹ گیا وا مینوں نیند آ گئی ہے نا انج دی نیند مینوں گھر دے نرم بستر تے بھی نہیں آئی جویں دی نیند مینوں اس مٹی اوتے آئی ہے نا میں ایڈی گہری نیند ستا کہ مینوں جناب مینوں میت ورثاں نے آ کے جگایا میں بیدار ہویا اٹھیا لیکن میرے ذہن وچوں دوویں گلاں نہیں نکلدیاں پیاں وہ بھی گل تھی بھی گل دوویں باتاں میرے ذہن اندر گھر کر گئیاں رولا کی ہے وجہ کی ہے آخر انج کیوں ہے میرے نال میرے دل وچ تمنا بھی پیدا ہوئی ہے نا چلو ہن میں پتا تے کراں اے مٹی کے دے مقدر دیگے تے مٹی کے دے مقدر دیگے ورنہ مینوں آکھیا جسی میت لے کے آیا دفن کرنی ہے میں دوواں قبراں وال اشارہ کرتا دو قبراں بنیاں نے جے تہاڈا دل کردا میت دفن کر لاؤ ورنہ اپنے آپ ہی اس قبر دا انتخاب کیتا جس قبر دی مٹی تے مینوں اگ لگی اللہ انہاں میت نوں دفن کیتا ہے میں مٹی سیدھی پیا کرنا وا نالے رم کے پوچھدا پیا وا اے کون ہے بندہ اے کی کردا ہے بندہ ہر کسی نے گل آکھی ہے کوئی چنگے رماکس نہیں دیتے اس بندے دے بارے میں تھوڑی دیر تو بعد مینوں دوسری میت دا انتظار ہے نا جدی قبر دی مٹی تے مینوں سکون محسوس ہویا تھوڑی دیر تو بعد میت لے کے آ گئے دفن کرن لگ پے میں دفن کردا پیا وا مٹی سیدھی کردا پیا وا نالے میں لوکاں کولوں پوچھنا وا ہر بندہ کہندا یار بندہ نمازی ہے یار بندہ نمازی ہے یار بندہ نمازی ہے مینوں یقین ہو گیا قبر اندر سکون لبنا ہے تے نماز نہ لبنا ہے نماز نہ پڑھی تے قبر اندر اگ بن جائے گی اللہ ویر جی قبر نو عام شے نہ سمجھیا جے ایتھوں جانا ہی جانا ہے قبراں دے اندر کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا دو دن کی زندگی ہے دو دن کا میلہ دو دن کی زندگی ہے دو دن کا میلہ کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا دو دن کی زندگی ہے دو دن کا میلہ اس جگ دی سرائی میں مسافر رہنا دو دن دا مسافر رہنا دو دن دا مسافر رہنا دو دن دا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا اللہ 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 فرمایا منہا خلقناکم وفیہا
कीता है मिट्टी विच जाना है। ये ते गंदे बंदे दी गल है। आ हुण चंगे बंदे दी भी गल सुनावा। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया चंगा बंदा नेक ते साले बंदा जदों ओहदे ते मौत दा वक्त आंदा है ना ते फरिश्ता आंदा रूह कढण वाला फरिश्ता मलकुल मौत आके कहंदा अस्सलामु अलैकुम अस्सलामु अलैकुम। बंदा ओहदा ही मुतमइन हो जांदा है। बंदा जिन्ना भी डरिया होया होवे ना कोई आके सलाम आखे ना ते सलामती दा लफ्ज सुन के बंदा मुतमइन हो जाता है। अल्लाह अल्लाह जान निकलन दा वक्त है लेकिन फरिश्ते दा सलाम सुन के बंदा मुतमइन हो गया है। लगता है मामला ठीक है ना ते फरिश्ता कहंदा या अय्यतुहन्नफ्सुल मुतमइन्ना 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 इरजिई इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया। ऐ मुतमइन जान अपने पाक जिस्म विचों बाहर आ जा। आ तैनू तेरे रब को लेके चलिए जिस रब दा नाम लैके तहज्जुद मुठ पिया करदा सैं। आ तैनू तेरे रब नाल मुलाकात करवाइए जिस रब दे नाम लैके नेहरियां दे विच मसीतां नूं टुडे खांदियां टुर पिया करदा सैं। आ तैनू तेरे रब वाल लेके जाइए जिस रब दी जात तो डर के लोकां दियां कुड़ियां पर्दा नहीं सन करदियां पर तू नजरां नीवियां कर लिया करदा सैं। जिस रब दा डर तेरे दिल विच सी आ उस रब नाल मुलाकात दा वक्त आ गया है। आ पाक रूह जिस रब नूं याद करके तू सजदे च डिग के अथरू बहाया करदा सैं। तेरे नक्शे पाक की तलाश थी जो मैं झुक रहा था नमाज में। तेरे नक्शे पाक की तलाश थी जो मैं झुक रहा था नमाज में। आप तेनू तेरे रब को ले करके जाइए। नबी करीम फरमाते ने जान मुतमैन रूह मुतमैन हो गई ना मेरे बदन विचों रूह इंज निकल दी है ना जिवें मशक दे विचों पानी बड़े आराम नाल निकल जाता है। इंज सोहना जा कपड़ा है खूबसूरत जा कपड़ा है रेशमी टुकड़ा वो अंदर रूह नूं लपेट लिया। जदों लपेट के तुरन लगे तो खुशबुआं लग पईयां तकवे दियां खुशबुआं ज़ुहद दियां खुशबुआं ज़ोहर दी असर दियां खुशबुआं मगरब दी शादियां खुशबुआं फराइज़ नवाफिल दियां खुशबुआं क़याम सियाम दियां खुशबुआं एडियां चंगियां खुशबुआं ने जिहदे हाथ विच रूह आंदी है वो अगले फरिश्ते नूं फड़ाना ही नहीं चाहता। यार थोड़ी जी होर खुशबू लै लैण दे यार थोड़ी जी होर खुशबू लै लैण दे। इंज खुशबुआं नाल मुअत्तर हुंदा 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 पहले आसमान ते पहुंचिया रूह दी लैके फरिश्ता उन्हां अगों आखे कौन आया है। दुनिया ते बंदियां दे नाम मशहूर हो जाते ने। यार बंदा बड़ा मानदार है यार बंदा बड़ा मुखलस है यार बंदा बड़ा चंगा है। वीर जी ना चंगे बना जो दुनिया दे उत्ते वीर जी चंगियां गल्लां फैला जो दुनिया दे उत्ते। अल्लाह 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 वो कहते ने फलाने कारी साहब आए ने फलाने मौलाना आए ने फलान अल्लाह दा नेक बंदा आया है छेती छेती बूहे खोलो ना मरहबा मोस्ट वेलकम अहलन सहलन बखैर रागले सत बिस्मिल्लाह जी आया नो। पहले आसमान ते रूह दूसरे आसमान ते रूह तीजा चौथा पंजवां छेवां सतवें आसमान तक रूह जाती है ना। अल्लाह पाक की तरफों आर्डर आ जाता है मेरे बंदे का नाम इल्लीयीन विच लिख दियो। इल्लीयीन फरिश्ते जिहदे अंदर नेक रूहां दर्ज ने मेंशन ने और इल्लीयीन ठिकाना भी है जिहदे अंदर रूहां पाक ने क़यामत तक रहना है। इत्ते हो गया रूह दा हवाल। हुण सुनिए बदन दा हवाल। बदन ले जाया गया है जनाब कब्रिस्तान। अल्लाह गुस्ल दे दिता गया है कफन दे दिता गया है। नबी करीम फरमाते ने मैयत नूं चुके पता है मेरे हालात ठीक ने मैनू फरिश्ते ने सलाम आख्या है। मैयत कहती है कद्दिमूनी मैनू छेती छेती लै जाओ मैनू जल्दी जल्दी लै जाओ मैनू छेती छेती लैके जाओ ना मैनू जल्दी जल्दी लैके जाओ ना। अल्लाह कोलों दुआ कर अल्लाह करे साडे नाल इंज दा मामला बन जाए। अल्लाह सानू साडी अल्लाह सुनिया साडा मौत दा वक्त इंज दा लै करके
کے آویں ویر جی دن تھوڑے رہ گئے نے ایام معدودات مکدے گئے نے نا جوڑی اڈ رب گئے اج رات تاک آخری رہ گئی نا سٹ سجدے دے وچ سر رب دے سامنے تے رو کے کہنا رب نو اللہ ایک وعدہ اسی کرنے ہاں ایک وعدہ تو کر لے اسی وعدہ کرنے ہاں تیری ذات نال کدی شرک نہیں کران گے اللہ جی تسی وعدہ کرو کہ جدوں مرن لگیے زبان تے تہاڈا نام آ جائے مرن لگیے تے نا تے کلمہ توحید آ جائے مرن لگیے تے زبان تے تہاڈا ذکر آ جائے ویر جی انج دی موت منگیا کرنا اے موت بڑی سعادت والی ہے اے موت بڑی برکت والی ہے نا انج دیاں موتاں بڑے گھٹ بندیاں نو ملدیاں نے تے جنہاں نو ملدیاں نے اللہ پاک پھر منظر وکھرے بنا چھڑدا ہے اللہ پاک وکھاندا بھی اے بندیاں نو او میرے بندو عبرت پکڑیا کرو نا اے جے پچھلے سال نہیں تسی ویکھیا اپنی آنکھاں دے نال اللہ پاک نے اپنے ایک بندے واسطے چوک سجایا اللہ نے اپنے ایک بندے واسطے چوک اندر لائٹاں لوائیاں اللہ پاک نے اپنے ایک بندے واسطے چوک اندر بیسیوں کیمرے لوا دیتے آن لائن سب کچھ کر دیتا اللہ دا بندہ آیا سٹیج اتے تے نبی پاک دے صحابہ دا تذکرہ شروع کیتا ہے نبی پاک دے یاراں دا تذکرہ ہو رہا ہے نا اور زبان چو رب دے قرآن دی تلاوت جاری ہو گئی ہے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی قلوبہم للتقوی ویر جی ہاتھ بن کے دعا کر اللہ سانو بھی موت جدید دے دے دنیا تو تے جانا ہی ہے دنیا چھڑ کے جانا ہی ہے یا اللہ دنیا تو جائیے تیرے نبی دے یاراں دا ذکر کر دے جائیے یا اللہ دنیا تو جائیے تے قرآن پڑھ دیا دنیا تو جائیے اللہ مرنا تے آئیے موت تے آنی ہے نا اللہ موت تک کوئی جدا سما بنا چھڑ تیرے خزانے اچ کیڑی کمی ہے نا جویں تو اپنے بندے عبد المتین اصغر نو موت دیتی ہے نا ہزاراں کیمریاں نوٹ کر لئیے اللہ پاک نے دنیا نو آن لائن اپنے بندے دی موت دا منظر وخا دیتا ہے میں اپنے بندیاں میں جو موت دیا کرنا میرے نیک بندے دنیا تنج جایا کر دینے آؤ میرے محترم بھائیو تیاری کرو اپنی آخرت واسطے تیاری کرو اپنی قبر واسطے اللہ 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 میں قربان جاواں خواب غفلت میں سوئے ہوئے مومنوں خواب غفلت میں سوئے ہوئے مومنوں خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اللہ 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 پہلے یقین کر ویر جی پہلے یقین کر مرمدہ پہلے یقین کر کے قبر اندر ہر گندے بندے نو عذاب ہوندا ہے مینوں سمجھ نہیں آندی ایک بندے دے بارے مشہور ہوے یہ بندہ جدوں بولدا جھوٹ بولدا ہے نا وہ جھوٹا بندہ چودھری صاحب ڈیرے تے بیٹھے ہون تے آ کے آکھے چودھری جی میں تواڈے گھر دے گیٹ دے اگوں دی لنگھ کے آیا میں ویکھیا ایڈا وڈا سپ گیٹ دے تھلوں دی تواڈے گھر جا رہا ہے لوکی کہندے نے چھڈو چودھری جی یہ تے بندہ جدوں بولدا جھوٹ بولدا ہے تے لوکی جناب چودھری کی کہے گا او نہیں شاید اج ہی سچ بولدا پیا ہوے او جنوں پورا علاقہ کبے جھوٹا ہے او
کبے تیرے گھر اندر سپ پہ تے یقین کرنا ہے تے جنوں عرش والے رب نے آکھیا سچا نبی ہے اس نبی نے آکھیا بد عقیدہ بد عمل بد کردار بندے دی قبر وچ 99 سپ ہون گے جنوں سارا جگ جھوٹا کہے او دی گل تے یقین کرنا ہے تے جدی سچی زبان دی گارنٹی رب آسمان تو کلائے او دے تے کیوں نہیں یقین کردا یقین کرو اس بات تو سمجھو مرنا ہے دنیا تو جانا ہے دنیا چھوڑ دینی ہے اس واسطے تیاری کرو آخرت دی تیاری کرو اے نہیں رمضان گیا تسی بھی گئے رمضان گیا نمازاں بھی گئیاں رمضان گیا تے قرآن دی تلاوت بھی گئی نہیں اپنے آپ کو پکا کر لو اللہ دے دین واسطے اپنے انجام تو واقف رہو اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے میں زیادہ گفتگو کردہ لیکن اتفاقاً آج طبیعت جڑی ہو دے اندر کچھ حلالت ہے دعا بھی کرو اللہ پاک تمام بیماروں صحت عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین